صبح آندے ہیں فجر تو بعد لوگوں کے مسئلے حل کرنے واسطے پا ویندے ہیں ہن سورج طلوع ہو ویندا ہے تے اس تو بعد آندے لہذا انہاں دے کول پوچھو اے اتنی دیر تو بعد کیوں آ امیر المومنین نے آکھیا اچھا دوئی شکایت تہاڈی کیڑی ہے آکھیا جی دوئی شکایت ہے کہ ہفتے دے وچ نا ایک دن ایسا آندا ہے کہ ہوندا جڑے تساں گورنر بنایا جے غائب ہو ویندا بالکل لوگوں دی خبر لین واسطے نہیں امیر المومنین نے آکھیا ٹھیک ہے تیسرا سوال کیتا انہاں آکھیا جی ایک دن آندے جس ٹائم اسی وچ آ کے نا مسجد دے وچ بیندے نال ہی روندے روندے بے ہوش ہو ویندے تساں کیڑا کیوں جا گورنر منتخب کیتا جڑا ایک عاشق ہے محبت کریندا ہے کہ بے ہوش ہو ویندے اگر ٹھیک ہے جی چوتھی شکایت تہاڈی کیڑی ہے چوتھی شکایت امیر المومنین نو کیتی امیر المومنین جڑا تہاڈا گورنر ہے نا اے کی کریندا اس کو اپنا ایک بہترین لباس کو ٹھیک ہے امیر المومنین نے ساری گلاں سن لیاں حضرت سعد بن انس نو بلایا حضرت سعید بن انس نو بلایا کہ آپ نے سوال کیتا ہاں سعید لوگوں دی چار شکایتاں تیرے نال نے شکایتاں دے بارے تو کیا آکھنا چاہتا تا حضرت عمر نے سوال کیتا تے حضرت سعید بن انس نے آکھیا امیر المومنین اے جڑی چار گلاں میری اللہ تبارک و تعالی نے راز ہیں لہذا انہاں راز نو راز ران کیتا جاوے تا میں انہاں گلاں دے جڑے میرے تو سوال کیتے میں انہاں دے جواب نہیں لیکن امیر المومنین نے آکھیا میں وقت دا تانوں گورنر بنایا میرا حق بندا اور جڑے لوگ ہیں انہاں دا بھی حق بندا تواڈے اوتے سوال کرن دا آپ نے آکھیا ٹھیک ہے جی پہلا انہاں کہ جی امیر المومنین تسی سوال تو رہن دے وچ میں تانوں جواب دیندا آکھیا ٹھیک ہے امیر المومنین نے پہلے سوال کیتا سعید بن انس تسی پہلا